بھائی سجدہ کرن دا شوق پیدا کر. سجدہ اللہ رب العزت دی اتنی بڑی نعمت ہے، اتنی بڑی نعمت ہے، خدا دی قسم کھا کے کہنا منبر رسول تے کھڑا جڑا بندہ ساری عمر سجدہ نہیں کر سکیا، جنہیں اللہ دی اس نعمت تو فائدہ نہیں اٹھایا، کل قیامت والا دن ہوئے گا، اللہ دے عرش دے سامنے کھڑا ہوئے گا، کوشش کرے گا کہ میں رب دے سامنے جھک جاواں، اللہ دے سامنے سجدے پہ جاؤں، لیکن اللہ پاک اندی کمر جڑی ہٹی انہوں سریا بنا دے گا، اے جھکنا بھی چاہے گا تے رب دے دربار سے جھک نہیں سکے گا. 29 پارے رب نے فرمایا کل قیامت والے دن انہاں لوگاں نوں رب دے سامنے جھکن دی طاقت نہیں ملے گی جنہاں ساری عمر اللہ دے سامنے جھکن دا سوچیا ہی نہیں تھا. بڑا مشہور و معروف واقعہ، ایک تاریخی واقعہ، سعودی عرب دے اندر نا ایک بندے نے تقریباً کوئی 15 یا 20 سال یا اس تو بھی زائد عرصہ گزاریا مکہ مکرمہ دے اندر. مکہ مکرمہ دے اندر انی زندگی گزاری ہے، لیکن ایک دن بھی اللہ دے گھر بیت اللہ دا چکر نہیں لایا. ہے بھی مسلمان ہے، اتنا بدبخت، اتنا بد نصیب بندہ. او مومنو، ایمان والے ہو، بیگم کوٹ والے ہو، گل سن لو، سجدہ بہت بڑی چیز ہے. اللہ دے دربار دے اندر آگے اپنے آپ کو جھکا دینا بہت بڑی نعمت ہے، اور اتنی بڑی نعمت ہے کہ جنہوں نے اللہ نے نصیب کی تھی، اللہ انہوں نے مقام تے اللہ انہوں نے مرتبے بھی بہت اعلی عطا فرما. اے بندہ ساری عمر مکہ مکرمہ چ رہن دے باوجود ایک دن بھی بیت اللہ دا چکر نہیں لایا، صفا مروہ دی سائی نہیں کیتی، طواف نہیں کیتا، نماز نہیں پڑھی. گل دھیان نال سن لے آ میرے دوستاں، جدو یہ بندہ فوت ہو گیا، منتظمین نے انہوں کفن دتا، غسل دتا، کفن دتا، ان دی نماز جنازہ بیت اللہ دی طرف لے جائی جا رہی ہے کہ بیت اللہ دے اندر ان دی نماز جنازہ ادا کر دیتی جائے. لیکن جدو ان دی میت نو لے کے بیت اللہ دی طرف ٹردے نے، ایک مقام ایسا آ جاندا ہے ان دی میت اگے جاندی نہیں، بیت اللہ دے دروازے تے پہنچ دی اگے داخل ہی نہیں ہوندی. جے گڈی تے رکھی گڈی اگے نہیں چل دی، جے بندیاں نے اٹھایا تے بندے اگے نہ چل سکے. اللہ اکبر، دروازے بدل کے ویکھے، رستے بدل کے ویکھے، بڑی جستجو کیتی، بڑی کوشش کیتی لوگاں نے کہ ان دی نماز جنازہ بیت اللہ دے اندر ادا کر دیتی جائے، لیکن ان دی میت بیت اللہ دے دروازے تو داخل ہی نہیں ہوئی. اللہ اکبر، جدوں داخل نہیں ہوئی نا، باہر ان دی نماز جنازہ کروا کے انہوں دفنا دیتا گیا. باہر سرچ ہوئی تے پتا چلیا انہیں اپنی زندگی چ ایک دن بھی قدم بیت اللہ دی طرف اٹھایا ہی نہیں سی. اے مکہ مکرمہ چ رہندے ہویا اللہ دے گھر دی حاضری تو محروم رہ گیا. رب کہندا جڑا ساری عمر ساڈے والے نہیں آیا، اج اسی انہوں مرے نو اپنے دروازے تے کیوں آ دئیے؟ کدے سوچیا، کدے خیال آیا؟ اور میرے بھائی مرن تو بعد کوئی دروازہ رب العالمین دا اوتے جانا ہی پینا ہے. تے اس واسطے سوچ رہے ہیں پہلے ہی رب دے دربار دیاں حاضریاں دینیاں شروع کر دیں، اے نہ ہوئے موت تو بعد تیری حاضری میرا رب قبول ہی نہ فرمائے. کچھ سوچنا، کچھ خیال کریے، کچھ دھیان کریے. اسی اپنی زندگیاں نا ایویں ضائع کرن ٹرے ہوئے. دنیا دے سارے دھیان نے مینوں بھی تھانوں بھی ایک نئی دھیان تے سانو نا اللہ دے دربار چ جان دا دھیان نہیں. اللہ رب العزت نے آدم علیہ السلام دی پیدائش دا تذکرہ کیوں کیتا ہے؟ اللہ رب رحمان نے فرشتیاں نال جڑا مکالمہ ہویا اس نو بیان کیوں کیتا ہے؟ رب العالمین نے فرشتیاں نو آدم نو سجدہ کرن دا حکم دے کے انہاں دی تعریف کیوں کیتی ہے؟ ابلیس نے آدم نو سجدہ کرن تو انکار کیتا ہے، رب نے تذکرہ کیوں کیتا ہے؟ آخر وجہ تے ہے نا. قرآن دے اندر اللہ رب العزت نے مضمون کیوں بیان کیتا ہے؟ تاکہ آدم دے بیٹیاں نو پتہ چل جائے رب دی جڑا نہ منے
وہ کامیاب نہیں ہوتا، پویں ساری عمر منے تے ایک بھی رب دی بات دا انکار کر دے وہ کامیاب نہیں ہو سکتا۔ جے ساری عمر اللہ دیاں باتاں دا انکار ہی رہے لیکن آخر عمر دے اندر جا کے رب دیاں باتاں دا اقرار کر لے، رب کہندے پھر میں قبول کر، ٹھیک ہے جے نہیں منیا تے کوئی گل، پر جدو من لوے منن تو بعد رب کہندا میں انکار قبول نہیں کرتا۔ تو رب نو نہ من، ساری عمر نہ من، رب دی ذات نو من، رب دی بات نو نہ من، اللہ رب العزت دی مخلوقات نو نہ من، آسمان نو نہ من، زمین نو نہ من، لیکن رب کہندا ٹھیک ہے تو کافر ہو کے پھردا رہ، کوئی مسئلہ نہیں، اسی تینوں کفر تے رکھاں گے، لیکن جے تو ساڈے ول پلٹ آئے، تیری زبان تو نکل جائے لا الہ الا اللہ محمد الرسول اللہ، اللہ فرماندے نے پھر اس تو بعد اسی تیرا شرک قبول نہیں کران گے، اس تو بعد تیری پھر غفلت قبول نہیں کران گے، کلمہ پڑھن تو بعد تیری نماز تو سستی رب کہندا اسی قبول نہیں کران گے، کلمہ پڑھن تو بعد تو زکات نہ دے رب کہنا میں معاف نہیں کراں گا، کلمہ پڑھن تو بعد تو رمضان دے روزے نہ رکھیں رب دے دربار جو معافی نہیں ملے گی، کلمہ پڑھن تو بعد تینوں توفیق ہے تو حج بیت اللہ نہ کریں رب کہندا پھر تینوں معافی نہیں ملے گی، کلمہ پڑھن تو بعد تو اللہ دے در تے حاضری نہ دیویں رب کہندا پھر ساڈے والوں بھی معافیاں نے، کلمہ نہ پڑھ تے تینوں کھلے چھٹی، پھر تو کتیاں دی طرح زندگی گزار، پھر تو گدھیاں دی طرح زندگی گزار، پھر تو حیوانہ دی طرح زندگی گزار، تینوں کوئی نہیں پوچھے گا، کیونکہ تو کلمہ پڑھ کے محمد رسول اللہ دی شریعت آیا ہی نہیں، کلمہ پڑھن تو بعد تینوں حیوانہ دی طرح اسلام زندگی گزارن دا نہیں کہندا، پھر تو اپنی من مرضی نال زندگی نہیں گزار سکتا، پھر تو زندگی گزارے گا تے محمد رسول اللہ دے طریقے دے مطابق گزارے گا، اللہ رب العزت دے حکم دے مطابق گزارے گا۔ اللہ رب العزت نے فرمایا فرشتوں تینوں میں پیدا کیتا ہے، اے ابلیس تینوں میں پیدا کیتا ہے، جدوں میں رب کہہ رہا کہ سجدہ کر تے پھر تو کیوں نہیں کرتا؟ ایک سجدے تو انکار کیتا ہے تے کافر ہو گیا۔